27 ذوالحج تے میرا امیر المومنین حضرت فاروق اعظم اینڈ فجر دا ٹائم فجر دا ویلا تے میرا عمر فاروق نماز پڑھان واسطے مسجد نبوی چے آ گیا. مسجد نبوی چے آئے نا تے کھچا کھچ مسجد نبوی بھری پئی ہے. امیر المومنین دا انتظار ہو رہا ہے. ادھر آ کے امیر المومنین مصلی مصطفیٰ تے کھڑے ہو گئے. میں تے کہا کرنا عمر تو اس مصلی تے کھڑے جتے تینو شہادت نام ملے طبی موت آ جائے تے پھر بھی بڑے اونچے مقدران تے بختاں دی گل ہے. امیر المومنین حضرت عمر فاروق مصلی تے آ کے کھڑے ہو گئے. تکبیر پڑھی گئی, نماز شروع کر دی گئی ہے. ادھر امیر المومنین نماز پڑھاندے نے پہ نماز پڑھاندیاں اجے شروع کیتی ہے. اے ابو لولو مجوسی جیڑا نا اے لک کے منبر دے پیچھے بیٹھا ہویا ہے. اندھیرا چھایا ہے. اے نکلیا نکل کے اینے وار کیتا دو داری خنجر تے زہر دی پان چڑھائی ہے. اینے آ کے حضرت امیر المومنین دے پیٹ وچ وار کیتا. 5-6 دفعہ اس طرح اے وار کر کے تے ہلاندا رہا. امیر المومنین نے آکھیا کیے فرماندے نے کتا مینوں کھا گیا, کتا کھا گیا, کتا کھا گیا. امیر المومنین نے رولا پایا. ادھر حضرت فاروق اعظم گر جاندے نے. پچھوں ایک صحابی اگے بڑے انہاں مصلی تے کھڑیا ہو گئے تے نماز پڑھائیے, نماز پڑھا لئیے. اور جان سونیا نماز پڑھائیے, نماز مکمل کی تھی. ادھروں اینی دیر نو اس بے ایمان ابو لولو نے نسن دی کوشش کی تھی. انہیں نس دیاں کئی صحابہ نو 9 دے قریب صحابہ شہید ہوئے, 11 دے قریب جنہاں نو جناب بے ایمان زخمی کر گیا. آخر انہیں دیکھیا ہن تے میں پھڑیا گیا ماں. انہیں اپنے آپ نو خنجر مار کے تے آپ بھی مر جاندہ. قتل اپنے آپ نو کر لیا, خود کشیاں کر لیندہ ہے. ادھروں جناب ٹائم گزریا, سلام پھریے. لوگ دوڑ کے امیر المومنین دے نیڑے آئے. حضرت عمر فاروق فرماتے نے فرمایا لوگوں پہلا اے تے دسو نا میرے تے حملہ کرن والا کون ہے, مینوں کنے میرے تے حملہ کیتا ہے. دسن والے ہم دسیا امیر المومنین جی تواڈے تے حملہ ایک ابو لولو مجوسی جیڑا ہے, ایک بے ایمان کافر مجوسی آگ دی پوجا کرن والا انہیں تواڈے تے حملہ کیتا ہے. امیر المومنین فرماندے نے الحمدللہ الحمدللہ اللہ تیرا شکر ہے میرے تے کسے مسلمان نے حملہ نہیں کیتا. ادھر 27 ذوالحج اٹھا کے گھر دے اندر لے گئے. امیر المومنین نو گھر پہنچایا گیا. حکیم آ رہے اور طبیب آ رہے نے, کتے ڈاکٹر آ رہے ہون گے. امیر المومنین دا علاج شروع کیتا گیا ہے. ادھر دوائیاں پلائیاں گئیاں. امیر المومنین دوائی پیندے نے تے ساری دوائی پیٹ دے رائی باہر آ جاندی ہے. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اس طرح چار پائی تے لیٹے نے. ادھر جناب لوگ رولا پہ گیا, لوگ ادا پتہ لین آ رہے, لوگ پوچھن دسن آ رہے کی بن گیا. آخر گل کی ہوئی ہے امیر المومنین دے کول آ رہے نے. حضرت عمر فاروق کتے وصیتاں کردے نے, کتے نصیحتاں کردے
نے بہ ادھر آپ دا بیٹا ہے آپ فرماتے نے بیٹا جانا ہن مینوں انج لگدا پیا جویں میری شہادت دا وقت نیڑے نیڑے آ گیا میں دنیا تو جان والا وا میری ایک خواہش ہے کہ نبی پاک حضرت صدیق اکبر دے روزے دے کول تھوڑی جی جگہ خالی ہے او حضرت امی عائشہ مومنہ دی ماں اما جی عائشہ نے اپنے واسطے رکھی ہوئی ہے تے جانا جا کے تے اجازت لے کیا کہ اما جی جے تسی اجازت دیو تے فاروق عمر فاروق اس جگہ تے خاص کر دے کہ مینوں جگہ دے دو ٹکڑے مل جان میں اپنے آقا دے کول لیٹ سکا اللہ اپنے ساتھیاں دے کول لیٹ سکا ادھر جناب انہاں دا بیٹا گیا ہے جا کے حضرت امی عائشہ کول چلانا عمر فاروق فرماندے نے فرمایا پتر اے نہ آکھی کہ امیر المومنین نے بھیجا ہے بلکہ اے آکھی کہ حضرت عمر بن خطاب نے بھیجا ہے کتے اما جی تے کتے فرض نہ ہو جائے کیونکہ میں حکمران کتے اما جی اے نہ سمجھ لین کہ ہورے حکم آ گیا ہے اے نہ آکھی ادھر جناب آپ دا بیٹا گیا ہے جا کے فرمایا اما جی عائشہ حضرت ام المومنین ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا جا کے سلام کے آئے اما جی عائشہ آنسو بہاندیاں نے بھئیاں کہ عمر نو کی بن گیا ہے عمر تے کنے حملہ کر چھڑے ہے اے جناب دسی ساری ڈیٹیل دسی پھر نال میرے عمر دا بیٹا کہن لگا عبداللہ بن عمر انہاں دا نام ہے اے کہہ لگے آندے نے اما جی ابو جی دا ایک پیغام لے کے آیا ماں میں پیغام لے آندا ہے پیغام اے کہ امی جان حضرت عمر بن خطاب فرماندے نے پہ کہ اگر تسی اجازت دے وہ تے میں اس جگہ تے لیٹ جاواں میں اتھے اپنی قبر بنوا لواں جے تسی اجازت دیو تساں اپنے واسطے اتھاں رکھیے تے ماں جی ایسا اکا ٹل پیاں اور جانے لاہوریا جانے سونیا جڑے اللہ والے ہویا کر دینا وہ ایک دوجے دے احسان نہیں بھولیا کر دے اوکھیاں ویلیاں وچ اور جدوں سارے تکذیب کرن جدوں سارے الزام لاندے ہون تے جیڑا ادوں صفائیاں پیش کرے دس والا کسے اللہ والے نو کیویں بھول سکدا ہے جیڑا اس ویلے جدوں سارے مخالف بن کے تے کھڑے ہون جدوں سارے الزام لاندے ہون اس ویلے جیڑا صفائیاں تے گواہیاں پیش کرے والا اللہ والے انہاں نو کتے بھولیا کردے نے او فرمان جی عائشہ ہائے ہائے حضرت عمر فاروق دا او احسان یاد جیڑا فاروق نے ماں جی عائشہ دیا صفائیاں پیش کیتیاں ام المومنین عائشہ ایسرا جناب یاد او بھی احسان یاد جدوں نبی پاک نے حضرت علی نو بلایا ادھروں حضرت عمر فاروق نو بلایا میرے آقا پریشان نے آقا کدی کسے نو پوچھتے نے او یارا مینوں کو مشورہ دے میں ایسا دے معاملے چ بڑا ہی پریشان ہوں میں ایسا دے معاملے چ بڑا پریشان فلانے اپو مینوں مشورہ دے فلانے اپو مینوں مشورہ دے حضرت علی کو مشورہ لیا علی نے کچھ مشورہ دیتا ہے تے ہن واری عمر فاروق رضی اللہ تعالی
میرے عمر فاروق نو بلایا ہے، میرے حبیب نے بلایا ہے، اس عمر نو بلایا ہے، اور جیڑا اہل بیت دا دفاع کرن والا عمر ہے، اور جیڑا خاندان مصطفیٰ دی عظمت دا دفاع کرن والا عمر ہے، اس عمر نو بلایا ہے۔ میرے آقا فرماندے نے فرمایا یار عمر میں ابو بکر تے میرا بیلی تے دوست ہے، او دی بیٹی دا معاملہ ہے، او میری زوجہ تو تے جان ہے، میں بڑا ہی پریشان ہاں۔ لاہوریا جے منہ چے زبان رکھنا تے پتہ لگے ماں دا پتر آیا ہے، اس امی عائشہ دا بیٹا کے بیٹھا ہے، تڑپ جاویں۔ اللہ اللہ حضرت عمر فاروق نو نبی پاک نے پوچھیا ہے، فرمایا یار عمر دس میں کی کراں، لوگاں نے الزام لائے نے میری بیوی تھے، میں بڑا ہی پریشان ہاں۔ تے حضرت امیر المومنین فرماندے نے آقا سونیا محبوبہ اے تے دسو نا ایک گل دا مینوں جواب تے دیو کہ تساں ایسا نال نکاح کدی مرضی نال کیتا ساجے، ایسا نال نکاح جان لاہوریا۔ اور میرے عمر نے جدوں اینی گل پوچھی نا تے میرے آقا دیاں اکھاں چمک آئیاں ہون گیاں، کیونکہ جدوں بندہ دکھی ہوئے پریشان ہوئے تے کو حوصلہ دے دے تے دل بڑا وڈا ہو جاندا ہے۔ میرے آقا نے فرمایا یار عمر ایسا نہ نکاح تے میں رب دی مرضی نال کیتا سی، تے فرمایا سونیا جیڑا رحمان تواڈے جسم تے ایک گندی مکھی بہنا گوارا نہیں کردا، سونیا دسو نا او رحمان تواڈے بستر تے پھر گندی عورت کیویں آن دے گا، سونیا دسو نا۔ تے میرے عمر فرماتے نے سونیا ایسا پا کے اے بہتان بازیاں لائیاں گئیاں نے، اے ایسا تے الزام لائے گئے نے، ایسا باغ سے سونیا ایسا باغے جان لاہوریا۔ اس موقع تے میرے نبی فرمایا کر دے سن، فرماندے نے عمر نے جدوں مینوں اینی گل کیتی نا کہ سونیا تے دسو ایسا نہ نکاح کدی مرضی نال کیتا ساجے، اپنی مرضی نال یا کسی اور دی مرضی نال کہ رب دی مرضی نال کیتا ساجے۔ آقا فرماندے نے عمر دی اس گل نے مینوں بڑا ہی حوصلہ دتا، عمر دی اس گل نے میرا دل بڑا ہی کھلار دتا۔ ادھر نبی پاک حضرت صدیقہ کائنات دے گھر چلے گئے تے آسمان تو پیغام آ گئے، آسمان تو امی عائشہ دیا صفائیاں رب نے دے دیتیاں، اور جان ہے جنہ لفظاں چے عمر نے فرشاں تے بے کے صفائیاں دیتیاں نے، اونا الفاظ وچ رب نے عرشاں تے بے کے امی عائشہ دیا صفائیاں دیتیاں نے۔ آسمان تو آواز ہوندی ہے فرمایا سونیا ایسا پا کے اے بہتان لایا گیا ہے، فرمایا سبحانکا ھذا بہتان عظیم، اچھی آنکھو فرمایا ایسا پاکے۔ ادھر جناب اماں جی ایسا صدیقہ اجے او احسان یاد فرماندیاں نے میں اجازتاں دتیاں، بیٹا واپس آیا امیر المومنین یکم محرم نو غالباً اتوار دا دن اور سونیا 10 سال تے کنے مہینے حکمرانی کرم دے بعد 63 سال عمر گزارم دے بعد میرا عمر یکم محرم نو اسلام دا عظیم جرنیل اس دنیا تو شہادت دی موت لے گئے تے جنت اندر چلا گیا، میرے محبوب تے رب دی ملاقات کو چلا گیا۔ اللہ اللہ انا للہ و انا الیہ راجعون تے ایتھے فرمایا ولا تقولوا لمن
یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولکن لا تشعرون۔ اور صرف عمر نہیں بلکہ تمام شہیدان دے بارے اللہ فرماندے نے اور میرے نہ شہداء نو مردہ نہ کھیا کرو نہ کھیا کرو، رب نو پسند نہیں فرمایا تے بلکہ میریاں جنتاں چ زندہ میریاں نعمتاں کھا رہے۔ حضرت امیر المومنین یکم محرم نو حضرت فاروق اعظم اس دنیا تو گئے۔